ایہہ اللہ دا کوئی نیک بندہ دسدے پئے نیں، بشیر خان۔ ہیں، بشیر خان؟ بشیر خان لشاری۔ بشیر خان لشاری۔ تے ایہہ جیہڑا ہے، مطلب ہے ایتھے کھانا دانا ساریاں نوں۔ مفت۔ تے آہ تھاں وی ہسپتال نوں اوہناں ہی دتی۔ اچھا۔ ایہہ اوہناں دا رقبہ آپدا ہے۔ اچھا، آپدا رقبہ ہے۔ چلو، بڑی گل ہے۔ دوائیاں مفت، عینکاں مفت۔ عینکاں وی مفت؟ مفت۔ کھانا دانا، رہن سہن سارا مفت، کوئی دوائیاں دے، آپریشن دے کوئی پیسے نہیں؟ جدوں دھرنے آندے نا، ہاں۔ اودوں مریضاں نوں پیالی پیالی چاہ دی، دو دو رس۔ اچھا، دو دو رس۔ ہاں، مریضاں واسطے۔ اچھا، چلو بڑی گل ہے۔ اوہ پچھے جی دیگاں پکدیاں پئیاں نیں، اوہ کوئی ڈاکٹراں نوں کھانا، کوئی مریضاں نوں۔ بڑی نیکی ہے جی، اللہ پاک ایہدا اجر دیوے۔ ایہہ کتنی مخلوق دیاں کھیر بناندے۔ ہاں، کتنی مخلوق، کتنی۔ مفت۔ مفت۔ بڑی۔ ہن ایہہ 220 بندے، اوہناں نوں فارغ کیتی۔ 220 بندیاں نوں ہن فارغ کر لیا۔ فارغ کر لیا، جیہڑے 19 تاریخ دے آئے۔ 19 تاریخ دے۔ ہن 20 دن شروع ہو گئے۔ اچھا، ہن 20 دن شروع۔ ہاں جی۔ ایویں تاریخ وار جیویں جیویں اوہناں پرچیاں دتیاں نیں۔ اوویں۔ ایہہ بس اج دا ڈنگ ہی بناسن کہ ورلے وی؟ سویرے وی بنیسن۔ اچھا، ورلے وی بناسن۔ ساری رات وی بنیسن۔ اچھا، ساری رات وی بناسن۔ چلو، اللہ پاک ہے۔ کوئی گھنٹہ ریسٹ کرسن۔ اچھا۔ مڑ مارو مار۔ چلو۔ میں اکھاں بنوائیاں۔ السلام علیکم، تہاڈا ویر شفقت باری، میں صدقے میں واری عزیزاں نے۔ وڈے آہندے نیں بھئی اکھاں گئیاں جہان گیا۔ تے ہر سال نا موضع لشاریاں ہے، تحصیل رینالہ خورد، ضلع اوکاڑہ۔ ایہدے وچ نا فری کیمپ لگدا ہے، اکھاں دا آپریشن ہوندا ہے تے غریب غربا نوں ایتھے سہولت ملدی ہے۔ ایتھے بشیر خان صاحب ہن، اوہ سارا انتظام کردے نیں ہر سال۔ ایتھے لوکاں دا رہن سہن وی ہوندا ہے، رات رکھدے وی ہن، دوائیاں مفت۔ ایہہ بنیادی مرکز صحت ہسپتال ہے، لشاریاں دے نال اک پاسے ہے، سارا تہانوں وکھانے آں۔ آؤ مریضاں نال وی ملنے آں، اوہناں نوں کی کی ایتھے سہولت ملی ہے۔ اوہناں دے کئیاں دے آپریشن ہو گئے نیں، کئیاں دے ہوندے پئے نیں۔ ایہہ ہر سال جیہڑا ہے نا، پہلے پرچیاں دیندے نیں فروری دی، 18، 17، 18، 19 تاریخ، 20 تک، 21 نوں آپریشن شروع ہو جاندے۔ ایہہ ہر سال فروری دے وچ نا ایتھے اکھاں دا آپریشن ہوندا ہے۔ تے بڑی گل ہے، بڑی نیکی ہے۔ اللہ پاک نیکی دی دعوت ہر اک نوں دینی چاہیدی ہے۔ تے آؤ ہن آپاں مریضاں نوں ملنے آں، کیمپ لگیا ہویا ہے، اوہناں نال گل کرنے آں۔ چلاؤ۔ چلی گئی۔ ایہہ ڈاکٹر صاحب ہے، گڈی تے آئے ہوئے نیں، ایمبولینساں وی کھلیاں نیں، گڈیاں وی کھلیاں نیں۔ بڑے مہنگے جنہاں دے ڈاکٹراں دی بڑیاں فیساں نیں، اوہ ایتھے مفت آپریشن کردے نیں تے بڑے قابل ترین ڈاکٹر ہوندے نیں ایتھے وی۔ ایہہ کیمپ سارا ایویں چل رہیا ساڈا۔ ایہہ ہسپتال دا اندر دا نظام وی تہانوں وکھانے آں۔ دور کھلوتے چلدے۔ آپریشن سی اوہناں نوں، وکھرے اوہناں نے منجے بسترے دتے نیں، بندے وکھرے کمریاں چ۔ اوہی اوہی گل۔ اکھ خراب نوں تاں ہو گئے نیں 3 سال۔ 3 سال ہو گئے۔ میں ناں کدوں لیا کسے میرے اچھا، ایتھے پرچی کدوں بنوائی؟ پرچی پرسوں جی۔ پرسوں پرچی بنوائی؟ ہاں جی۔ تے پرسوں دے ایتھے رہ پئے؟ نہیں، گھر چلے گئے۔ اچھا، گھر چلے گئے۔ اج رات ایتھے؟ ہاں، اج رات ایتھے۔ اچھا۔ تے صبح جیہڑا تے دوائی پاؤن گیا، اکھ چیک کرن گئے۔ اچھا۔ اکھ چیک کر کے دوائی پا کے پھر سانوں چھٹی۔ روٹی ٹکر منجا بسترا اوہناں دتا؟ بالکل، روٹی ٹکر منجا بسترا، بڑی سہولت دتی نیں، بہترین۔ بڑی نیکی ہے جی، بڑی خدمت ہے۔ نیکی ہے۔ بڑی گل ہے۔ اللہ ایہناں نوں ہور ہمت دیوے۔ ہمت دے۔ ہاں جی۔ پھر کوئی مریض نوں پتہ ہی نہیں۔ انج دا مثلاً کم ہوندا ہے کہ کوئی سوری نہیں، کوئی پتہ ہی نہیں لگدا، انج اکھ بناؤن دے، انج یار، انج منٹ لگدا۔ اوہ مریضاں نوں لے تے کمریاں دے وچ آندے پئے نیں۔ آ جاؤ اگاں، ایس کمرے چ آؤ، فیر لے آؤ اگاں۔ چلو بھائی۔ میں ہن سویرے ہی آساں۔ ٹھیک ہے جی، سویرے ہی آ جائے۔ چلو، رات دے جی ایتھے کوئی تنگی تکلیف تے نہیں آئی؟ نہیں، کسے قسم دا۔ میں آیا سویرے۔ اچھا، آئے سویرے۔ ہاں، کل بتی لے کے نا رپورٹ شپورٹ کرا کے وگ گیا۔ اچھا۔ تے حقہ تے اکھیں بناویے تے اوہ بناندے نیں تے روکدے نیں۔ آپاں کو چھکیا، بالے وی بولدے رہے۔ اچھا۔ ٹریا چل، ٹریا چلا کے۔ باری باری نال کر کر کڈھی جاندے نیں مریض۔ ہاں جی، ہاں جی، بالکل۔ چلو، ایہہ بڑی نیکی ہے جی۔ اک ٹکر تے ٹکر دیون نوں کوئی نہیں ہے۔ اوہ ویکھ لو، دیگاں پکدیاں پئیاں۔ ساریاں نوں کھانا، منجے بسترے، آہ کیمپ لگے ہوئے ہیں۔ تے اوہ جیہڑے پئے دسدے نا بھئی اوہ پیکو سرجری، اوہ 40، 40، 50، 50 ہزار دی ہوندی ہے۔ ہن اوہ ماڑا بندہ کیویں کرا لے؟ ہیں؟ چلو، جیندی نہیں بندی، اوہ تاں فیر ہن مجبوری ہے بھئی، اوہنوں دوائی دے تے گھل دتا۔ نہ تاں ویکھ لو کنے آپریشن ہو جاندے نیں۔ اج آپریشن کھنے اوہ جیہڑا ہے، بندہ نہیں اپڑدا، پیسہ کول کوئی نہیں، وچارے پئے نیں منجیاں تے، کون کرواندا؟ تے سال بعد بڑی نیکی ہے تے بڑی سہولت ہے۔ آدم وی بڑا توڑ منگ کے تے بندے آئے ہوئے نیں جناب۔ اچھا۔